ایک کلام کی فرمائش ہمارے محسن بھائی نے کی تھی اور آج یقین مانیے آج یہ فرمائش پڑھنے لگا ہوں اور تاجدار ختم نبوت کا جو عقیدہ ہے یہ ہمارا ہماری جان ہے یہ الحمدللہ ہر دیوانہ مل کے میرے ساتھ سکا سرکار دا چل دے 26 مارچ کو آج پتا چل گیا حاجی صاحب نے نوکری کی سرکار نے کرم اتنا فرمایا پتا چل گیا کہ سکا سرکار دا چل دے تے چل دے کل جہان دے یار یہ ہمارا عقیدہ ہے دونوں ہاتھ اٹھا کے سکا سرکار دا چل دے کل جہان دے سکا سرکار دا چل دے کل جہان دے تے مرضی آقا دی چلنی زمین آسمان دے سکا سرکار دا چل دے کل جہان دے سکا سرکار دا چل دے کل جہان دے اب شیر آگیا ہے ختم نبوت کا حلیمہ سادیہ چم چم یار سبحان اللہ تھوڑی بڑھا لو کاری صاحب آنے والے ہیں تیاری کر لو حلیمہ سادیہ چم چم سونے نو گود لے دیئے میرے کر عرش دا لڑا او سارے جگنوں کہن دیئے تیرے باجوں کوئی آنا نہ آڑا کل جہان در تاجدار ختم نبوت دونوں ہاتھ اٹھا کے سٹیج والے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار تیرے باجوں کوئی آنا نہ آڑا کل جہان در سرکار دا چل دے کل جہان دے میں صدقہ منگنا مولا نبی دے چار یاراں دا وکھا سب نو نظارہ تو مدینے دی بہاراں دا مدینے ماہ رمضان در سکا سرکار دا چل دے چل دے کل جہان دے